حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُّبِينٍ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ اور جس وقت آکھیا ابراہیم علیہ السلام نے لِأَبِيهِ اپنے باپ آزر نو أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً ابا جی جڑے بت نے جنہاں نو تسی الہ پہ سمجھ دے ہو اے تے تواڈے کسے کم دے نہیں انی اراک و قومکا ابا جی میں وینا وا توانو تے تواڈی قوم نو فی ضلال مبین واضح تے کھلی گمرائی دے اندر وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ اور اسی طرح اللہ فرماندے نے نوری ابراہیم اسا ابراہیم علیہ السلام نو اپنے نشانیاں دکھلائیاں ملکوت السماوات والارض زمین و آسمان دے عجائبات اسا ابراہیم نو دکھلائے وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ تاکہ ابراہیم دا باپ تے او دی قوم انہاں نو یقین کرن والے بن جان ہر قسم دی حمد و ثنا اللہ تبارک و تعالی واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازی کے ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک
او حیو قیوم علیم و حکیم ہے، ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد دے ڈرم نالوں ود کے مٹھے تے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے، جس سونے محبوب پیغمبر نے دن رات محنتاں کر کے کوششاں کر کے دین اسلام دے پیغام نو ساڑے تک پہنچایا ہے۔ دعا کرو کہ اللہ جتھے تیرے سونے محبوب پیغمبر لیٹے نے اونا دے روزہ انور تے ساڑے والوں لکھاں کروڑوں رحمتاں دی بارش نازل فرمانا۔ میرے عزیز ساتھیو بزرگوں، حضرت سیدنا ابراہیم علیہ السلام اونا دی سیرت دا ایک پہلو میں تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، کیونکہ اگوں جو دن آ رہے نے قربانی دے دن نے، اور ایک قربانی وابستہ ابراہیم علیہ السلام دے نال ہے۔ ابراہیم علیہ السلام دی سنت، اور اس سنت دے اوپر میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مور لگ گئی، اور اے مور لگی تے اللہ پاک نے اس سنت نو قیامت تک واسطے زندہ کر چھڑے ہے۔ مور میرے سونے نبی دی لگی ہے، کیونکہ آقا علیہ السلام نے مدینے دے اندر بڑے شوق نال ذوق نال بڑی دل جمی نال قربانی کیتی۔ 10 سال دی زندگی ہے مدنی، ہر سال پیغمبر علیہ السلام قربانی دین دے رہے، قربانی کر دے رہے۔ سیدنا ابراہیم علیہ السلام انہاں دا پہلے تعارف سماعت فرماؤ۔ حضرت ابراہیم علیہ السلام اے تارخ بن ناہور دے گھر پیدا ہوئے۔ تارخ بن ناہور تفسیر والے ہاں لکھے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی جڑی پشتے نا اے نامی پشت تے جا کے حضرت نوح علیہ السلام دے نال مل جاندی۔ مفسرین نے تارخ لکھے ہے نام، لیکن حدیث دے اندر تے قرآن دے اندر جڑا نام آیا ہے وہ آزر دا نام آیا۔ قرآن پاک نے بھی آزر رکھے ہے تے حدیث اندر بھی نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آزر دا ہی نام لیا۔ اے مفسرین دے اقوال نے، کسے نے آکھے ہے کہ تارخ اے جڑا ہے نام سی باپ دا ابراہیم دے تے آزر انہاں دا لقب سی۔ تو بہرحال اے دے اندر اختلاف ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے مولد مسکن آپ دا کتھے ہوئے، پیدا کس جگہ تے ہوئے؟ عراق دی سرزمین بابل شہر دے اندر حضرت ابراہیم پیدا ہوئے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دے والد نو آزر کس وجہ تو کیا جاندا ہے، جو مفسرین دی ایک آراء ہے، اونا آراء دے وچوں ایک رائے بیان کرنا۔ آزر بت نو تراشدا سی، بتاں نو بنایا کردا سی۔ تو انہیں نا ایک چاندی اور سونا ملا کے، قیمتی چیزاں ملا کے ایک بت تیار کیتا۔ وہ بت تیار کر کے تے شاہی دربار دے اندر نمرود دے سامنے پیش فرمایا۔ نمرود نو وہ بت بڑا پسند آیا،
بت بڑا خوبصورت سونا چاندی تے قیمتی دہاتاں نو ملا کے بنایا تے انہیں اس خوشی دے اندر نمرود نے بے شمار تحفے حضرت ابراہیم دے باپ نو دیتے، بلکہ کوفہ تے بصرہ دے درمیان ایک بستی ہے جدا نام ہے، اور اس بستی دے اندر جاگیر بھی بہت ساری دیتی، جگہ دیتی، انہاں دے لاڈ کر دیتی خوشی دے اندر۔ اور مشہور ہے سی کہ اے جڑا بت بنایا نا ابراہیم دے باپ نے سونے چاندی تے قیمتی دیہاتاں نو ملا کے، اے بت شاہی خاندان دیاں ضرورتاں پوریاں کرتا ہے۔ بلکہ ابن عساکر نے تاریخ ابن عساکر اندر لکھے ہے کہ ابراہیم علیہ السلام نے جس ماحول اندر اکھ کھولی ہے جتھے پیدا ہوئے نے، اس بستی دے اندر غیر اللہ دی عبادت کرنے والے او پجاری جنہاں نے بت بنائے 5000 خداواں دی او عبادت کریا کر دے سن۔ یعنی اس قدر بت پرستی دا دور سی۔ کوئی چان نو پوجدا پیا، کوئی ستاریاں نو پوجدا پیا، کوئی سورج نو پوجدا پیا، کوئی درخت نو پوجدا پیا، کوئی پتھر نو پوجدا پیا۔ اس ماحول اندر ابراہیم علیہ السلام نے آنکھ کھولی۔ اللہ اکبر۔ سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ بڑے ہی جلیل القدر اور اول العظم پیغمبر میں، اللہ پاک نے قرآن مجید فرقان حمید دیاں 5 سورتاں دے اندر ابراہیم دا تذکرہ کیتا ہے، اور 69 مرتبہ نام لے لے کے آکھیا ہے ابراہیم ابراہیم ابراہیم۔ اور میں نہ ساڑی اور نماز ہی مکمل نہیں ہوندی جتھے میرے ابراہیم دا نام ہی نہیں ہوندا۔ اسی درود پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ اکبر مختصر اور جامع میں جمعہ پڑھانا چاہنا، کوئی لمبی چوری بحث نہیں۔ اللہ پاک نے 2 بیٹے دیتے، ایک دا نام حضرت اسحاق تے ایک دا نام حضرت اسماعیل۔ کی؟ اسماعیل۔ اسماعیل بڑا بیٹا ہے تے اسحاق چھوٹا بیٹا ہے۔ اسحاق علیہ السلام نو اللہ پاک نے پتر دیتا یعقوب۔ یعقوب بھی اللہ دا نبی ہویا ہے۔ یعقوب علیہ السلام دے وچوں پھر جڑی اولاد آئی او بنی اسرائیل، کیونکہ حضرت یعقوب دا عبرانی زبان چ لقب سی بنو اسرائیل، یعنی اسرائیل کیا جاندا سی انہاں نو، اولاد ہوئی تے بن گئے کی بنو اسرائیل۔ یعقوب علیہ السلام دے وچوں پھر لڑی بڑی طویل لڑی ہے، بلکہ ایک تفسیر اندر میں پڑھے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی دے وچوں اللہ پاک نے دنیا دے اندر 80,000 پیغمبر بھیجے۔ اتنے اول العظم پیغمبر سن حضرت ابراہیم، جد الانبیاء بھی نہیں کیا جاندہ۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نے نا سب تو پہلے واس اپنے باپ نو کیتی، گھروں تبلیغ کیتی۔ سیرت ابراہیم سانو یہ سبق دیندی ہے کہ سب تو پہلے اپنے گھر اندر واس کرو۔ جے بیٹا بے نماز ہے، بیٹی بے نماز ہے، تو انہاں نو تبلیغ کرو، انہاں نو پہلو سمجھاؤ پتر نماز پڑھ، اے دے تو بغیر نہیں ہوں گزارا، نماز پڑھ اے دے تو بغیر چھٹکارا نہیں ہوں، بلکہ جڑا نماز نہیں پڑھتا بے نمازی ہے، اللہ پاک نے کھلم کھلا انہوں جہنمی آکھے۔ فرمایا لوگ جہنم کے اندر ایسے بھی آؤں گے، انہوں نے پوچھا جائے گا تسی جہنم جو کیوں آئے ہو؟ وہ آکھن گے قالوا لم نکو من المصلین، ساڑھا جرم ایسی کہ اسی دنیا تے نمازہ نہیں سا پڑھ دے۔ ابراہیم علیہ السلام دی سیرت اے اپنا دی ہے، سانو اے پیغام دین دی ہے۔ ابراہیم علیہ السلام دا پیغام کی ہے کہ نمازی بن جاؤ، پہلو اپنے گھروں تبلیغ کرو،
اور جے سنت ابراہیم نو پورا ادا کرنا جے قربانی دینی ہے تے نمازی پکے بن جاؤ. آج تو توبہ کر لو اسی نماز نہیں چھڑاں گے. بے نمازی کوئی قربانی اللہ نو قبول نہیں جے. اور جڑا فرض نہیں ادا کردا جو فرض ہے دسو جڑا رب نے وہ دے ذمے فرائض لگائے نے وہ دے اندر ہی سستی ہے غفلت ہے لاپرواہی ہے تے دسو او رب دا بندہ کیویں ہو سکدا ہے. نبی پاک نے تے آکھیا کل ان صلاتی و نسکی فرمایا پہلو میری نماز پہلو کی آکھیا میری ان صلاتی و نسک. ویکھو نا قرآن ذرا محبت نہ سماج فرمایا جے فرمایا محبوبہ اپنی زبانوں اعلان کر دے. اللہ جی کی حکم ہے فرمایا کہہ دیو کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. فرمایا سونیا محبوبہ اپنی زبان دے وچوں اعلان کر دیو. اند زبان کیڑی ہے؟ نبوت والی زبان ہے. اے دے وچوں کہہ دیو اِنَّا صَلَاتِي بے شک میری نماز و نسکی میری قربانی و محیایا میری زندگی و مماتی میری موت یعنی میرا جینا بھی تے میرا مرنا بھی للہ رب العالمین. اے اللہ رب العالمین واسطے وے جڑا رب سارے جہاں دا پالنے والا ہے. پروانے او میں دس رہا ہوں خلیل اللہ علیہ السلام دی سیرت سانو پیغام کی دیندی ہے کہ سب تو پہلے اپنے گھر دے ماحول نو بہتر بنا. اپنے گھر اندر اپنی اولاد دی تربیت کر. آویخنا خلیل اللہ علیہ السلام اے نہ سب تو پہلے واز کیتی ہے تے گھروں شروع کیتی ہے. اور اے مفسرین دے اختلاف بڑے نے تد میں بہتی تفسیر چ نہیں پیا کہ ابراہیم پیدا ہوئے کتھے پیدا ہوئے. کوئی آمدے نے غار چ پیدا ہوئے نے, کوئی لکھدا نہیں اپنے گھر چ پیدا ہوئے نے, کوئی کس طرح بیان کرتا ہے کوئی کس طرح بیان کرتا ہے. اصل اندر میں جڑی گل کرنا چاہنا تواڈے تک اصلاحی گل پہنچے. پیدائش بیان کرن چ کوئی اصلاح ملدی اصلاحی گل کی ہے کہ ابراہیم دا مقصد کی سی, اونا دی زندگی کس مقصد تو گزری ہے تے سانو بھی اونا دی سیرت اپنانی چاہی دی ہے. اللہ پاک نے بھی آکھے ہے سونیا محبوبہ وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ ابراہیم اِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لمن الصالحین. جدو اللہ پاک نے نا ابراہیم علیہ السلام نو عزت جلال دین دا ارادہ فرما لیا کہ میں ابراہیم نو عزت عطا فرمانی ہے, میں ابراہیم نو جلال عطا فرمانا ہے, میں ابراہیم نو منتخب تے چن لیا پوری کائنات واسطے. تے اللہ نے پھر کیا گیا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ. او کیڑا او بے ایمان ہے او جڑا اعراض کردہ بے وقوف ابراہیم دے دین تو ملت ابراہیمی تو. او ابراہیم دا دین کیسا دین ہے؟ ابراہیم کون ابراہیم نے, خلیل اللہ کون خلیل نے. آؤ نا پروانے ہو ذرا نوٹ کر دے جایا جے ابراہیم علیہ السلام دا کی عقیدہ ہے اور آپ دی تعلیم و تربیت امت واسطے کی ہے. اور میرے پیغمبر نو بھی آکھیا انتبع ملت ابراہیم. فرمایا ایسے ابراہیم دین حنیف دی پیروی تساں بھی کرنی ہے. ایسا دین ہے ابراہیم دا دین کیسا ہے وَمَن يَرْغَبُ اور کیڑا جیڑا یرغب روح گردانی کردا ہے منہ پھیردا ابراہیم علیہ السلام دے دین تو اونا دی ملت تو مگر سوائے اس بندے تو جیڑا بے وقوف ہے. رب نے انہوں بے وقوف آکھے ہے او بڑا بڑا کائنات دا چول بندہ جے بڑا بڑا بے وقوف ہے
جڑا خلیل اللہ علیہ السلام دے دین تو روگردانی کرے اونا دی ملت تو منہ پھیرے ابراہیم دا دین کیسے ہے اونا دا دین سن لو ابراہیم کیسے معاہد آدمی سن الذی خلقنی فہو یہدین آج ابراہیم علیہ السلام دا منہج اونا دا عقیدہ ابراہیم کی آمدے نے الذی خلقنی فہو یہدین آ قربانی کرنے والے عقیدہ بنا پہلو ابراہیم جیسا الذی خلقنی فہو یہدین ابراہیم کی آمدے نے اپنی قوم دے لوگانو آمدے نے اللہ او ذات خلقنی جن نے مینوں پیدا کیتا ہے فہو یہدین تے رب جنا منو ہدایت دین والا ہے جڑا میری رہنمائی کرن والا ہے مینو پیدا بھی اونے کیتا ہے تے مینو سیدھی راہ بھی اونے وکھائی ہے اگے ابراہیم علیہ السلام اپنی قوم نو کی پیغام دینے والذی ہوا یطعمنی ویسقین فرمایا اللہ او ذات ہے اے میری قوم دے لوگو میرا رب اوے ہوا یطعمنی ویسقین میرا تے رب اوے جڑا مینو کھانا بھی کھلاندا ہے ویسقین تے مینو پانی بھی پلاندا ہے مینو کھلان پلان والا کون ہے میرا اللہ اے عقیدہ کی دعوے ابراہیم دا آؤ نہ پتہ لگیا او قربانی کرن والے مسلمانہ پہلو اپنا عقیدہ ابراہیم جیسا بنا لے ایتھے تو ممبرہ تے کھلو کے آکے تیرا کھاواں تیرا پیواں یا رسول اللہ اور دس میں تیرا عقیدہ کیویں صحیح مننا تیری قربانی کیویں مننا تیری میں قربانی کیویں آکھاں صحیح ہے جے تو ایتھے آکے تیرا کھاواں تیرا پیواں یا رسول اللہ ہاں حالانکہ رسول بھی کدا کھاندا ہے تے ابراہیم نے بھی یہ آکھے اپنی قوم نو فرمایا میں اللہ او ذات الذی ہوا یطعمنی ویسقین ہن لگی جے سمجھ میں کیوں نہیں پیدائش بیان کیتی غار دا واقعہ ارلا پرلا جو مفسرین نے لکھے ہے جو تاریخاں دے اندر لکھے ہے میں چاہنا کہ تانوں عقیدہ سناواں کہ ابراہیم دا عقیدہ کی جی ایسا قربانی دینی ہے تو کیدہ ہوئی دا گال اصلاحی ہونی چاہی دیئے با مقصد ہونی چاہی دیئے والذی ہوا یطعمنی ویسقین حضرت جناب سیدنا خلیل اللہ علیہ السلام کی آمدے نے اللہ او ذات ہے اے میری قوم دے لوگو جڑا مینو کھلاندا بھی ہے تے مینو پلاندا بھی ہے تے اگے خلیل اللہ کی آمدے نے ان گل توجہ نال سنن والی ہے آمدے کی نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اور جدو میں بیمار ہونا وا مینو بیماری ہوندی ہے تے اس بیماری تو شفا بھی اللہ عطا کردا ہے آؤ نہ پروانے ہو قرآن دے ہو اے ابراہیم دا عقیدہ اپناؤ خلیل اللہ علیہ السلام دا عقیدہ ہے اس عقیدے دی دعوت سارے نبیان نے دیتی ہے اس عقیدے دی دعوت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے اور دعوت کی ہے ذات واحد عبادت کے لائق زباں اور دل کی شہادت کے لائق آج ہر نبی نے دعوت ہی دیتی ہے جناب ابراہیم آئے اسماعیل آئے موسیٰ کلیم آئے علیہم السلام عیسیٰ روح اللہ آئے آمینہ دلال جناب محمد آئے آکھو صلی اللہ علیہ وسلم سارے دی دعوت کی ہے ذات واحد عبادت کے لائق زباں اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ
جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، خرد اور ادراک رنجور ہے وہاں، خرد اور ادراک رنجور ہے وہاں، میں ہوں مہر ادنا سے مغبور ہے وہاں، نبی اور صدیق مجبور ہے وہاں۔ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ اللہ ہی مشکل کشا تے حاجت روا ہے۔ اے عقیدہ سانو جناب ابراہیم علیہ السلام نے دسے ہے۔ آنا قربانی کرن والیا میرے مسلمانہ دوستا تے ویرا، میرے بزرگوں تے دوستو، عقیدہ اپناؤ حضرت خلیل اللہ دا۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جو ابراہیم اپنی قوم نو پیام دینے ہیں، میری قوم والے ہو، میں جدوں بیمار ہوں نا تے میں نو شفا بھی اللہ عطا کر دے۔ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ، تے جدوں میں دنیا تو ٹر جانا ہے، فوت ہو جانا ہے، تے میں نو زندہ بھی اللہ نے کرنا ہے، موت بھی اللہ دیندہ ہے، تے پھر زندہ بھی۔ اے ابراہیم نے عقیدہ پیش کیتا اپنی قوم تے سامنے۔ آؤ نا پروانیوں میں دس رہا، جناب خلیل اللہ علیہ السلام نے سب تو پہلے جڑی دعوت پیش کی تھی ہے عقیدہ توحید دی اپنے گھروں پیش کی تھی۔ آنا ذرا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ اور ابراہیم علیہ السلام نے کیا کہ اپنے باپ آزر نو، ابا جی اتتخذو اسنامن، سنم دی جمع کی ہے اسنام، ایدہ معنی کی ہے بت، ابا جی آجڑے تُسی جنہاں نو معبود پہ بناندے ہو، اب بت اے تواڈے کسے کام دے نہیں، ابا جی انی اراک و قومک فی ضلال مبین، میں توانو بھی تے تواڈی قوم نو کھلی گمرائی اندر پہ آوے ناوا۔ آنا جناب خلیل اللہ علیہ السلام نے باپ نو کیویں تبلیغ کیتی ہے۔ آ قرآن دا 16واں پارائی سورہ مریم ہے، گھر جا کے ترجمے والا قرآن پڑھ لیں، ترجمہ پڑھ کے میں کینا کیا ایدہ ترجمہ ہی ہے۔ آویخنا اللہ دا قرآن اعلان کردہ ہے، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِ عَنْكَ شَيْئًا۔ فرمایا میرے سونے محبوبہ، ہن ذرا ترجمہ ذرا نا غور نال سنے آجے، اے ترجمہ سنن نال قرآن نو سمجھن دے نال نا رب دیاں رحمتاں برسدیاں جے، اللہ رحمتاں نازل کر دے جے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، سونے محبوبہ اس کتاب قرآن پاک اندر ابراہیم دا بھی تذکرہ کر دے ہو۔ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، او ابراہیم اللہ دا بڑا سچا نبی سی۔ اِذْ قَالَ لِأَبِيهِ، جس وقت آکھیا ابراہیم نے لِأَبِيهِ اپنے ابا جانو، اپنے باپ نو آکھیا یا آباتی، کی آکھیا یا، ایدہ کی معنی ہے اے ابا جان، یہ نہیں آکھیا اے میرے پیو اورا گل سن میری، اورا میری گل سن، نہیں، اے ابا جان، اے میرے ابو جی۔ پتہ لگا باپ کافر بھی ہوئے، باپ مشرک بھی ہوئے، تے انہوں ادب نال ابراہیم علیہ السلام دا پیغام کیے کہ باپ اگر کافر بھی ہوئے، باپ بت تراش ہوئے، پھر بھی باپ نو کوانا ہے تے عزت تے ادب نال کوانا ہے، تے جے باپ مسلمان ہوئے تے او دا تے بیلو اولا ادب زیادہ ہونا چاہیے۔
والدین دا ادب زیادہ ہونا چاہیے. میرے نبی نے فرمایا آؤ میں تواڈی ذہن سازی بھی کردا. فرمایا جڑا بندہ چاہندا ہے کہ اللہ او دی عمر نو دراز کر دے, اللہ او دے رزق سے اضافہ کر دے, اللہ او دیاں پریشانیاں دور کر دے, تے اونوں کی چاہیے؟ اونوں چاہیے اے وے اپنے والدین دے نال حسن سلوک نال پیش آئے, اپنے بڈھے والدین دی خدمت کرے. اللہ اللہ اللہ. پروانیو آؤ نا بڑی پیاری کسے نے گل کیتی ہے, آمدہ لوڑ تینو بندے آ جے سکھ چین دی کریا کر خدمت تو والدین دی. اور جے سکھ چین چاہنا نا, جے چاہنا کہ اللہ تیرے سکھ جڑے نے چین تیرے ودا دوے اضافہ کر دے, اللہ تیریاں مصیبتاں نو سکھاں چ تبدیل کر دے, اللہ تیریاں پریشانیاں نو اللہ چین اندر تبدیل کر دے. جے سکھ چین چاہنا ہے تے والدین دی تابعداری کریا کر, اونا دی خدمت کریا کر. نبی ابراہیم دا بھی اے پیغامی, باپ کافر بھی ہووے, باپ مشرک بھی ہووے, تے باپ نو اوے کر کے نہیں کوانا, اف تک کر کے نہیں کوانا, بلکہ آنا ابا جی ابا جان, ابا جی ابا جان, یعنی عزت دے نال ادب دے نال کوانا. اور لوڑ تینو بندے آ جے سکھ چین دی کریا کر خدمت تو والدین دی. او کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال. او کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال. دیتا ہے پیار تیری کیتی ہے سنبھال, جاج تینو دسی جنہ رین بین دی کریا کر خدمت تو والدین دی. سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سیں, منہ وچ کچھ بھی نہ پان جوگا سیں. اس ویلے نو یاد کر جدو نہ تینو بہن دا وال سی, نہ ٹرن دا وال سی, نہ کھان دا. یہ وال تینو کنے دسیا؟ تیرے والدین نے, تیرے ماپیاں نے سکھایا تینو کون دا, بولن دا ٹنگ سنگ, بہن دا ٹنگ سنگ. انگل دے نال باپ ٹراندا پیا میرے پتر نو ٹرن دی جاچ آ جائے. اللہ اینی انہاں دی عظمت تے فضیلت اللہ نے دسی ہے. اور سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سیں, منہ وچ کچھ بھی نہ پان جوگا سیں, منگن دا ول تے نہ کھان جوگا سیں. لوڑ تینو ماں دے سہارے لین دی, او کریا کر خدمت تو والدین دی. آؤ نہ پروانے او گل میں لمبی نہ کر دیا, مختصر کردہ جاواں. حضرت خلیل اللہ علیہ السلام کی آمدے نے, آؤ نہ سورہ مریم میں آمدے نے, یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. آندے نے اے میرے ابا جان, آج جنہ بتانو تسی بنام دے ہو, پھر انہوں ہتھی بنا کے انہوں پوچھ دے بھی ہو. ابا جی لما تعبدو ما لا يسمعو ولا يبصرو. ابا جی اے سن دے بھی نہیں, ابا جی ویندے بھی نہیں, اے تواڈے نفع دے بھی مالک نہیں, اے کسے چیز دا تانوں نفع تے نقصان نہیں پہنچا سکدے. ابا جی کیوں تسی انہاں دی عبادت کر دے ہو؟ یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا. اے میرے ابا جان, جڑا علم مینوں اللہ نے وحی دے ذریعے دے دیتا ہے, ابا جی اس علم دا تانوں نہیں پتا. فتبعنی, میرے پیچھے پیچھے آ جاؤ, میری گل نو ابا جی مان لو. اہدک صراطا سویا,
جے میرے پیچھے پیچھے چلو گے تے ابا جی توانو سدھے رہنمائی دی توانو چانن ہو جائے گا، سدھے رستے دی رہنمائی ہو جائے گی۔ یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے میرے ابا جی نہ تسی اے شیطان دی عبادت کرو، پتہ لگا جیڑا رب نو چھڈ کے غیر اللہ دے در تے جاندا ہے او شیطان اگے جھکدا ہے۔ ابراہیم نے آکھیا کہ لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا جی یہ شیطان دی عبادت نہ کرو، یقیناً شیطان اے رحمان دا بڑا ہی نافرمان ہے۔ یا اباتی یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اے میرے ابا جی مینوں ڈر پیا ہوندا ہے، مینوں خوف اس گل دا ہے کدھرے رب دا عذاب نہ تواڈے تے آ جائے، کدھرے شیطان دے تسی دوست نہ بن جاؤ۔ چھڈ دو انہاں بتاں نوں پوجنا چھڑ دو تے ایکو اللہ دی عبادت کرو۔ ایک اللہ جڑا الہ میرا بھی ہے تے جڑا الہ ابا جی تہاڈا بھی ہے۔ ویکھنا نبی ابراہیم علیہ السلام دا اللہ پاک نے دل بھی بڑا نرم بنا دیتا، باپ نو ابا جی بھی آندے نے تے نالے آندے نے انی اخاف، ابا جی مینوں ڈارے کدھرے تواڈے تے عذاب نہ آ جائے۔ اللہ اللہ تے باپ اینیاں گلاں سن کے بھی کی اگوں جواب دیندا ہے، آندا قالا اراغب انت عن آلہتی یا ابراہیم۔ آندے نے ابا جی تے باپ اگوں کی جواب دیندا ہے، آندا قالا راغب انت عن آلہتی، آندا کی ہے باپ اے ابراہیم تو میرے معبوداں کو دور کرنا چاہنا ہے، اینا تو اعراض کرنا ہے، میرے علاوہ تو اعراض پہ کرانا چاہنا ہے، جا دفع ہو جا، دور ہو جا۔ لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ، اگر تو اس گل تو باز کرن تو باز نہ آیا، یعنی تو مینوں منع کرن تو باز نہ آیا تے میں لَأَرْجُمَنَّكَ تینوں رجم کر دیاں گا، تینوں پتھر مار مار کے سنسار کر دیاں گا۔ وَاہْجُرْنِی مَلِيًّا، تے میرے تو بڑی دور چلا جا، بڑی دور نکل جا، میں تینوں ویکھنا نہیں چاہتا۔ تے جناب خلیل اللہ علیہ السلام نے گو کیا کہ اے نہیں کہ باپ نو اگوں بدتمیزی نال جواب دیتا ہے، بلکہ اگے کی آمدے نے قالا سلام علیک، ابا تواڈے تے سلامتی ہوئے، ساستغفر لک ربی انہو کان بی حفیٰ۔ ابا جی میں رب کو نو تواڈے بارے بخشش دی دعا کرانگا، وہ اللہ میرے تے بڑا ہی مہربان ہے۔ تے لیکن باچوں جدو پتہ لگا سورہ توبہ چو آندا ہے کہ ابراہیم نو پتہ لگیا کہ میرا باپ اینا بگڑ چکے ہیں، اے سدھے پاسے آ ہی نہیں سکدا، تے پھر رب نے بھی کہہ دیتا ابراہیم تیرے باپ نو رہنمائی نہیں مل سکدی، اے سدھے پاسے نہیں آ سکدا، یعنی اس قدر سری گمراہی دے اندر پہ گیا ہے۔ پھر ابراہیم بھی آمدے نے میں ہن اس باپ تو بری ہو چکے ہاں، ہن میں اپنے باپ واسطے کوئی دعا نہیں کرنی۔ اللہ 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 پروانے او قرآن دیو میں دس رہا ہاں، ابراہیم خلیل اللہ علیہ السلام نے سب تو پہلے اپنے گھر دعوت دیتی ہے تے اپنے والد اعظم نو دعوت دیتی ہے کہ اے میرے ابا جی عقیدہ توحید نو اپنا لو، عقیدہ توحید نو قبول کر لو کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ اللہ بڑی پیاری کسے ترجمانی کی تھی، ہمدہ کی یہ علم پڑھیا کدے اشراف نہیں ہوندے اور جڑے ہوون ازل کمینے، او پتل تو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے۔
شوم تو کدی صدقہ نہیں ہوندا پاوے ہوون لکھ خزینے او بھلیا باج توحید نجات نہیں ہونی او پاوے مریے وچ مدینے ابراہیم اپنے باپ نو سمجھا رہے نے عقیدہ توحید لیکن باپ سمجھیا باپ نہیں پیا سمجھدا اللہ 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 تے بلکہ حدیث پاک دے اندر جگاں دے پیر علیہ السلام نے فرمایا صحیح البخاری دی روایت ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ابراہیم علیہ السلام دا باپ ابراہیم دے سامنے آئے گا تے آدھر آ کے والا کیا کہے گا اے میرے بیٹے ابراہیم میں تیرا باپ ہاں آج پترا جیڑی گل بھی آکھیں گا میں منن نو تیار ہاں تے اگوں نا ابراہیم والا کی آکھن گے ابا جی گل سنو میں تے دنیا تے توانو بڑا کہندا رہا یا اباتی یا اباتی یا اباتی یا اباتی ابا جی کر کر کے میں توانو سمجھاندا رہا لما تعبدو ما لا يسمعو ولا يبصرو ولا يغني عنك شيئا ابا جی میں دنیا دے توانو بڑا سمجھاندا رہا کہ جنہ دی عبادت کر دے ہو اے نہ ویندے نے نہ سن دے نے نہ نفع نقصان دے مالک نے تے ابا جی تسی میری دنیا تے گل نہ مننی تے ہن باولا کی آکھے گا آکھے گا اے ابراہیم پتر اج جو بھی آکھیں گا میں منن نو تیار اج جو بھی آکھیں گا میں منن نو تیار ہاں تے ہن باپ سی نا نبی دے دل چ نرمی نبیاں دے دلاں چ اللہ نے ویسی بڑی نرمی رکھی اللہ حضرت ابراہیم نے فرمایا اللہ اواہن حلیم انہاں دا دل بڑا نرم سی تے بڑے بردبار سن ٹھنڈی طبیعت دے مال ابراہیم علیہ السلام تے بڑے مہمان نواز بھی سن تے آندے کی نے آندے نے میرے آ ربا تو میرے نال وعدہ کیتا سی کہ لا تخزنی یوم یبعثون کہ میں کل قیامت نو ابراہیم تینو رسوا نہیں کرانگا تینو عزت عطا فرماواں گا تے اللہ جے تو وڈی کیڑی رسوائی ہے اللہ دی میرا باپ ہے میرے باپ نو معاف فرما دیو تے اللہ کو کیا کہیں گے اے ابراہیم تینو نہیں پتا تیرا باپ مشرک ہے تیرا باپ شرک تے مرے ہے تو بڑا سمجھایا سی باپ تیری گال نو نہیں سی سمجھدا اینی گال رب پہ کر دینے تے ابراہیم نیوی پا لیندے نے شرم دے نال انج دھیان تھلے کر دینے حدیث دے لفظ نے کہ ابراہیم دے باپ نو نبی پاک نے فرمایا اللہ پاک بیجو دی شکل دے منند بنا دین گے تے مٹی دے نال لتریا پڑیا ہوئے گا تے اونو فرشتے پھڑ کے الٹیاں کر کے جہنم رسید کر چھڑن گے ابراہیم سامنے ویندے رہن گے میں مشرک نو نجات نہیں ناممکن ہے اللہ اکبر پروانے ہو میں دس رہا ہوں کہ جناب ابراہیم نے دعوت اپنے گھروں شروع کی تھی ہے پھر ادو بعد اپنی قوم وال جاندے نے اور اپنی قوم اگے بھی دعوت توحید رکھ دینے آؤ نا اللہ دا قرآن اس باب دا اعلان پیا کر دے پروانے ہو قرآن دے ہو آؤ نا ذرا توجہ فرمان دے آ جانا اللہ دا قرآن کی اعلان کر دے فرمایا والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وکنا بی عالمین فرمایا ابراہیم ایسے عظیم انسان سن اساں انہاں نو شروع دے اندر ہی دنائی عطا فرما دیتی سمجھ بڑی عطا فرمائی سمجھتے بوجھ بڑی عطا فرمائی سمجھ والا کنی کسی ایک سفر راہ جاندے نے پہ جاندے ویکھیا کہ سورج چمکدا ہے دمکدا پیا تے آندے کی نے ہاذا ربی اے میرا رب ہے ایڈا وڈا تے ہی رب ہونا ہے تے جدوں ڈوب گیا آندے نے رب ہو سکدا او جڑی شاید ڈوب جائے جد تے زوال آ جائے رب ہو سکدی پھر چن ویکھیا چن بھی غروب ہو گیا پہلو ویندے نے چن بازغن بڑا چمکدا پیا بڑی چمک دمک دے اندر ہے جدوں اے غروب ہو جاندا ہے تے آندے کی نے اے ویکھو قرآن اعلان کرتا ہے اللہ فرماندے نے فَلَمَّا جَنَّا عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَذَا رَبِّي
فلما افل قال لا احب الآفلين فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين چن نو ویکھیا چمکدا پیا چمکدا دمکدا غروب ہویا فرمایا جڑی چیز تے سوال آ جائے جڑی چیز غروب ہو جائے او کدی بھی رب ہو سکدی ایویں نہیں قرآن آندا والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وکنا بی عالمین اذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون پہلو اپنے باپ نو دعوت دیتی ہے باپ نے دعوت نو قبول نہیں کیتا پھر اپنی قوم وال آ جاندے نے اے میری قوم دے لوگو وما هذه التماثيل التي اے میری قوم دے لوگو آ جڑیاں مورتیاں اپنی ہتھی بناندے ہو تے انہاں نو پوج دے ہو تے انتم لاؤ عاکفون انہاں تے مجاور بن کے تسی بیٹھے ہو کی بن کے مجاور پتہ لگا قبراں دے مجاور آج دے نہیں بڑی دیر دے آج بھی بیکھو اس پاکستان دے اندر بڑے قبراں دے مجاور نے ہاں گلے رکھے نے مال کٹھا کری جاندے نے پہ دعا کرو اللہ پاک عقیدہ توحید دی سمجھ عطا فرما دے فرمایا ویکھو جویں نا قرآن چ پہلے دوسرے پارے چ ہوندا ہے وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ کہ اعتکاف مسجد دے اندر بہو ایتھے بھی لفظ یہی آیا ہے ابراہیم علیہ السلام کی آندے نے انتم لہا عاکفون وہ امی انہاں مورتیاں دے اتے مجاور بن کے بیٹھے ہو اے تواڈے کسے کام دیاں نہیں تے قوم والا کی اگوں آندی ہے قالوا وجدنا آباءنا لہا عابدین ویکھو قوم جواب کی اگو دیندی ہے آمدی کی ہے ابراہیم اسا اپنے وڈ وڈیریاں نو اپنے ابا و اجداد نو انہاں دی عبادت کردیاں پایا ہے تے اسی تد انہاں دی پہ عبادت کرنے ہاں تے ابراہیم کی آمدے نے قال لقد قلتم انتم وآباؤکم فی ضلال مبین اور فرمایا جے ایک گل جڑی گل تسی پہ کر دے ہو کہ ساڑے وڈ وڈیرے ساڑے آبا و اجداد اے بھی عبادت انہاں مورتیاں دی کر دے آئے نے پھر تسی بھی تے تواڈے پچھلے بھی سارے گمراہ سن کہتے شریر گمراہی دے اندر سن تے اگوں والا کی آندے نے اگوں گل سمجھن دی بجائے آندے نے قالوا اجئتنا بالحق ام انت من الغائبین جا کم کر ابراہیم تو ایویں سانو ایویں گلاں سنان دیا ساڈے نال کھیل تماشے والیاں گلاں پیا کرنا یہ نبیاں دا مذاق اڑایا گیا جن نے بھی عقیدہ توحید پیش کیتی ہے او دا مذاق دنیا اڑاندی ہن بھی ساڈے چ کوئی اثر جاندے نے عقیدہ توحید بیان کرو پر میٹھی میٹھی بیان کریا جے دسو عقیدہ توحید بھی ہوے تے میٹھا بھی ہوے او دوگلا بندہ رب نو پسند ہوے جڑا ابراہیمی ہے تے محمدی ہے ابراہیمی عقیدہ بنا ابراہیم نے ولا کیا گیا آندے نے تسی تے پھر تواڈے پچھلے سارے گمراہی جان تے نال ولا کی آندے نے قال بر ربکم رب السماوات والارض آج عقیدہ نال ہی پھر ضرب ماری پھر قوم نو آکھیا قالا بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین
آندے کی نے ابراہیم آندے نے میری قوم دے لوگوں بلکہ تواڈا رب ہووے جڑا زمیناں تے آسماناں نو پیدا کرن والا ہے وانا علی ذالکم من الشاہدین اور جیڑی گل میں پیا کرنا وا اس گل دے اندر میں گواہ ہاں او پتہ اے لگا پروانے او قرآن دیو میں دس رہا خلیل اللہ علیہ السلام دا عقیدہ کی ہے اپنی قوم اگے کی عقیدہ رکھے ہے جدا ترجمہ بڑی پیاری کسے شاعر نے کیتا ہے ہمدہ ساری دنیا اللہ پاک بنائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی اور شریک نسانی کائی ہے اے عقیدہ دیتا ابراہیم نے قوم نو کہ رب تو علاوہ کوئی بھی اختیارات دا مالک رب تو علاوہ کوئی اور الہ او ایک کوئی ہے پالن والا کالا بر ربکم رب السماوات والارض الذی فطرہن او رب تہاڈا پروردگار ہے جڑا زمین و آسمان نو پیدا کرنے والا ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی اور شریک نسانی کائی ہے مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا روزیاں ویکھو پہنچاندا ایک نگران اس دا جی عقیدہ توحید دعا کرو اللہ ساڑے عقیدے مضبوط بنائے جڑے مواحد نے انہاں دے عقیدے اللہ اور مضبوط بنا دے اللہ اکبر اللہ نو مواحد بندے بڑے پسند نے مواحد بندہ ہوئے نمازی ہوئے متقی ہوئے پرہیزگار ہوئے جڑا بھی عمل کردہ اللہ دے عمل نو قبول فرما دے یہ قربانی کرنی ہے قربانیاں سے بھی پہلو عقیدہ توحید ہے بنیاد ہے اعمال دی قبولیت دی بنیاد عقیدہ توحید پہلی بنیاد بندے دا عقیدہ درست نیت درست جڑا عمل کردہ عمل نبی پاک دے طریقے دے مطابق پھر وہ دی قربانی ہے تے جے وہ دا عقیدہ درست نہیں پہلا عمل ہی درست نہیں پھر وہ دے دوسرے عمل بھی قبول نیت پائیں جنی مرضی درست ہوئے لیکن عقیدہ نہیں تے پھر کوئی بھی عمل قبول نہیں ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی اور شریک نسانی کائی ہے مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا روزیاں ویکھو پہنچاندا ایک نگران اس دا دائی کیتی فٹ تے رکھیا سچائے چون چون کردہ باہر نکلیا بچائے بلی ویکھ ماوال پجدہ نسدائے آ گیا دشمن مانو دس دائے اے پہچان کنے کرائی ہے چوچا باہر نکلا نا انڈے تو باہر بلی ویکھی تو بھج کے اپنی ماں دے پراں تھلے چوچا پیا وڑ دے دسو اس چوچے نو دشمن دی تے سجن دی پہچان کنے کرائی بولو جنہ دا اللہ تے ایمان ہے بولو ذرا اللہ چون چکر دا باہر نکلے بچائے بلی ویکھ ماں وال پجدا نسدا آئے آ گیا دشمن مانو دس دائے اے سجن دشمن کے ونڈ کرائی ہے کنے کرائی ونڈ سجن دشمن دی ونڈ کنے کرائی پتھراں دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے کیوں جی پتھراں چ کیڑا دی کوئی وائی بیجی ہے پتھراں دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے کھاندا پیا رزق اوتھے ون سونائے بند پتھر کوئی غار سوراخ نہ رستہ جاندا اے پھر بھی اوتھے تازے پتے کھاندا اے
وچ پتھر دے ایک نرم نرم کیڑا وسدا اے باہر نکل کے گلا سب نو دسدا اے تے کیڑی گل دسدا ہے اکو دی بس اوتھے پہنچ رسائی اے سانجی ہور شریک نسانی کائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے اے عقیدہ جڑا خلیل اللہ علیہ السلام نے اپنی قوم نو دسیا تے سمجھایا ہے آمدے کین قال بر ربکم رب السماوات والارض قال بر ربکم رب السماوات والارض الذي فطرهن وَأَنَا عَلَى ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ اگلا جمعہ انشاءاللہ انہی آیات تو شروع کیتا جائے گا وآخر دعوانا الحمدللہ